میرے ایمان کا جز ہے اطاعت چار یاروں کی، میرے ایمان کا جز ہے اطاعت چار یاروں کی، جو ہم تک دین پہنچا ہے عنایت چار یاروں کی، جو ہم تک دین پہنچا ہے عنایت چار یاروں کی، اور صداقت کا عدالت کا سخاوت کا شجاعت کا، صداقت کا عدالت کا سخاوت کا شجاعت کا، سبق شاہوں کو دیتی ہے حکومت چار یاروں کی، سبق شاہوں کو دیتی ہے حکومت چار یاروں کی، میرے ایمان کا جز ہے اطاعت چار یاروں کی۔ خصائص الکبریٰ فی معجزات خیر الورا دے اندر مستند روایات دے حوالے دنال امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ نے اپنی مشہور زمانہ تصنیف خصائص الکبریٰ فی معجزات خیر الورا دے اندر نقل فرمایا کہ جس وقت اللہ وحدہ لا شریک نے حضرت خلیل اللہ علیہ السلام کعبہ معظمہ دی تعمیر دا حکم فرمایا نا اور نشاندہی کیتی گئی، تو حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے جس وقت کعبہ معظمہ دیاں بنیاداں دی کھدائی کیتی، بھی بنیاداں تک پہنچ کے اس تو اوپر ہن پھر تعمیر شروع کی جائے، جس وقت آپ نے انہاں بنیاداں تک جس وقت آپ پہنچے نا تے چار نکراں دے اندر چار انہاں خلفائے راشدین دے نام دے پتھر مبارک موجود سے، اور حتیم والا جو درمیان ہے کعبہ معظمہ دا حتیم والی جگہ، اس مقام دے ہوتے درمیان دے اندر ایک پنجواں پتھر سی جدے ہوتے لکھا سی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ بقیہ چار پتھر دے کیا ہے؟ ابو بکر، عمر، عثمان، علی رضی اللہ تعالی عنہم ورضوان اللہ تعالی علیہم اجمعین۔ تو حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے جس وقت اے پتھر دیکھے نا بین چار مقدس ہستیاں دے نام مبارک انہاں پتھراں دے اوتے لکھے ہوئے نے، آپ نے اللہ وحدہ لا شریک دی بارگاہ عرض کی تھی مولا امام پاک دے پتھر نکلے ہیں، فرمایا ہاں اے میرے خلیل، فرمایا اے سب تو پہلے تو میرے حبیب ہیں نا، سب تو پہلے محمد عربی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اے تا میرے حبیب ہیں، اور باقی چار جڑے ہیں فرمایا اے انہاں دے محبوب ہیں، اے میرے محبوب دے محبوب ہیں اور اے خلفائے راشدین ہیں۔ تو فرمایا اے ابراہیم خلیل اللہ علیہ السلام جو انہوں دے نال
نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات اور دیگر اے چار مقدس نام اور ہستیاں فرمایا جو انہاں پنجاں دے نال محبت رکھے گا انہاں دے نقش قدم دے اوتے جو چلے گا فرمایا بے شک میں انہوں دنیا اور آخرت دیاں عزت اور کامیابی عطا فرماواں گا اور فرمایا جو انہاں پنج دے نال کسے نال بھی پاویں پنجاں دے نال یا پنجاں وچوں کسے ایک دے نال بھی نعوذ باللہ اگر بغض رکھے گا عداوت رکھے گا یا انہاں دے نقش قدم انہوں چھوڑ کے کسی اور راہ تے چلے گا کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سے نا بے صحابی کن نجوم بیئی مقتدیتم اہتدیتم فرمایا اے صحابہ میرے ہدایت دے تارے ہیں انہاں دے وچوں فرمایا تسا جیدی بھی پیروی کرو گے جیدی بھی تقلید کرو گے اللہ تعالیٰ کامیاب فرما دے گا اللہ تعالیٰ ہدایت عطا فرما دے گا جی تا انہاں سارے صحابہ دے وچوں پھر انہاں چاراں دا مقام پھر سبحان اللہ تا فرمایا جنہاں نے انہاں نال محبت کیتی اور انہوں نے نقش قدم دے اوتے چلیا تو فرمایا بے شک میں اس نے دنیا آخرت دیاں سرفرازیاں کامرانی عطا فرماواں گا اور جنہاں نے انہوں نے نال بغض و عداوت رکھی یا انہوں نے نقش قدم تو ہٹ کے کسی اور اپنی منمانی من چاہی یا ابلیسی رستے دے اوتے اگر چلیے تو بے شک میں دنیا اور آخرت دی عزت دنیا اور آخرت دی ذلت دنیا اور آخرت دی نام مرادی اور ناکامی میں انہوں نے مقدر کر دیا گا تو اس واسطے اس روایت اور اس واقعے دے حوالے دے نال شاعر نے پھر اپنے اس اشعار دا اس نعتیہ اشعار دا آغاز کیتا ہے کہ میرے ایمان کا جز ہے اطاعت چار یاروں کی جو ہم تک دین پہنچا ہے عنایت چار یاروں کی اور میں سمجھوں گا مجھے دولت ملی دونوں عالم کی میں سمجھوں گا مجھے دولت ملی دونوں عالم کی میسر ہو قیامت میں جو قربت چار یاروں کی میسر ہو قیامت میں جو قربت چار یاروں کی میرے ایمان کا جز ہے اطاعت چار یاروں کی جو ہم تک دین پہنچا ہے عنایت چار یاروں کی